السلام علیکم، جیندے رہو، وسدے رہو۔ میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ بڑی ہی زبردست معلومات لے کے تہاڈی خدمت وچ حاضر اور تہانوں ایہہ دساں گا کہ ناصر ادیب جیہڑے کہ حسن عسکری نوں اپنا استاد مننے سن، اپنا انداتا مندے سن، ایسی کیہڑی وجہ ہوئی کہ جدوں حسن عسکری نے ناصر ادیب صاحب نوں اپنی فلم لکھن واسطے بلایا، انہاں نوں 10,000 روپے ایڈوانس وی دتا، پر جدوں ناصر ادیب صاحب نے اس فلم the idea سنیا تے آئیڈیا سنن توں بعد انہاں نے ایہہ فلم لکھنے توں صاف انکار کر دتا۔ کیا حسن عسکری نے کوئی غرور کیتا سی جس وجہ توں انہاں نوں اس چیز دی سزا ملی؟ ناصر ادیب صاحب دے انکار توں بعد ایہہ فلم جیہڑی حسن عسکری نے بنانی سی، اوہ کس نے لکھی اور اس فلم دا کی حشر ہویا؟ اوہ فلاپ ہوئی، ڈیڈ فلاپ ہوئی یا بالکل نام و نشان مٹ گیا؟ اس دے بارے تہانوں ایہہ دساں گے۔ اصل کہانی ایہہ وے کہ ناصر ادیب صاحب نوں حسن عسکری نے اپنے کول بلایا اور انہاں نوں 10,000 روپیہ ایڈوانس دتا کہ ایہہ 10,000 روپیہ توں رکھ لے اور توں میری فلم لکھنی ہے۔ یعنی کہ جیہڑا فلم دا معاوضہ سی، اوہ 20,000 روپے چ طے ہویا، کیونکہ اس توں پہلے وی حسن عسکری صاحب دیاں بہت ساریاں فلماں ناصر ادیب صاحب نے لکھیاں سن، اور جنہاں وحشی جٹ سی، اس توں علاوہ یعنی کہ بہت ساریاں فلماں حسن عسکری صاحب دیاں ناصر ادیب صاحب نے لکھیاں سن، اور ناصر ادیب صاحب توں علاوہ اپنی فلم کسے کولوں نہیں وی لکھواندے سن۔ خیر، اوہ دونوں آمنے سامنے بیٹھے تے ناصر ادیب صاحب نے انہاں نوں کہیا کہ تسی دسو، تسی کی بنوانا چاہندے ہو؟ تے جدوں انہاں نے آئیڈیا دتا حسن عسکری صاحب نے، تے آئیڈیا سنن توں بعد انہاں ناصر ادیب صاحب نے ایہہ فلم لکھنے توں فوراً انکار کر دتا۔ اس دی وجہ ایہہ سی کہ جیہڑا آئیڈیا اوہ دس رہے سن حسن عسکری صاحب، اس طرح دی فلم وحشی جٹ جیہڑا نا سلطان راہی دی، اوہ ناصر ادیب صاحب لکھ چکے سن اور ایہہ فلم سپر ڈپر ہٹ ہو چکی سی۔ اور ناصر ادیب صاحب نے حسن عسکری نوں مشورہ دتا کہ تسی اگر فلم لکھوانی ہے تاں کوئی ایسی فلم لکھواؤ جس نوں لوگ بھل چکے ہون، جیہڑی کامیاب ہی ہوئے تے لوگ انہاں نوں بھل چکے ہون۔ ایہہ جیہڑی وحشی جٹ ہے، اس دا سین ٹو سین اور اک اک ڈائیلاگ لوگاں نوں زبانی یاد ہے۔ تے جدوں تسی ایہہ فلم بناؤ گے تے لوگاں نوں صاف پتہ چل جائے گا کہ ناصر ادیب صاحب تے حسن عسکری نے مل کے وحشی جٹ نوں رپیٹ کیتا ہے، اوہنوں دوبارہ بنایا ہے۔ تے میں تہاڈی ایہہ فلم نہیں لکھاں گا، کیونکہ ایہہ فلم جیہڑی ہے، ایہہ فلاپ ہو جائے گی، بلکہ ڈیڈ فلاپ ہو جائے گی، کیونکہ لوگ وحشی جٹ نوں دیکھ چکے نیں۔ ایہہ سنن توں بعد حسن عسکری صاحب نوں غصہ آ گیا اور انہاں نے ناصر ادیب صاحب نوں کھریاں کھریاں سنا دتیاں۔ انہاں نے کہیا کہ توں اک عام رائٹر سے اور تینوں ناصر ادیب بنان والا میں ساں۔ ناصر ادیب صاحب نے کہیا، جناب، تسی بالکل ٹھیک کہہ رہے ہو، تسی مینوں رائٹر بنایا، میں اک عام بندہ ساں، تسی مینوں شہرت دیاں بلندیاں تے پہنچایا، پر میں تہاڈی ایہہ فلم نہیں لکھ سکدا، کیونکہ وحشی جٹ دے اندر جیہڑا افضال احمد دا کردار سی، جیہڑا سلطان راہی یا دشمن پارٹی نوں منع کردا سی غلط کم کرنے توں، اور جیہڑی ایہہ فلم تسی دس رہے ہو، اوہدے اندر وی افضال احمد قرآن پاک پڑھ رہیا ہوندا ہے، اور جدوں مخالف دوناں پارٹیاں سامنے آندیاں، سلطان راہی آندا ہے یا انہاں دے دشمن آندے تے انہاں دوناں نوں ایہہ منع کردا ہے۔ سیم اسے the character. اس طرح دو چار ہور کریکٹر we انہاں نے گنوائے کہ ایہہ تے وحشی جٹ دے اندر اسی اس کم نوں دہرا چکے ہاں، لہذا انہاں نے ایڈوانس ٹیبل تے رکھیا اور اتھوں اٹھ کے اوہ واپس آ گئے۔ حسن عسکری صاحب نوں اس گل تے بہت غصہ آیا۔ انہاں نے اس فلم نوں حزیں قادری صاحب کولوں لکھوانے دا فیصلہ کیتا اور حزیں قادری صاحب نے اس فلم نوں لکھیا اور ایہہ فلم بن گئی، کمپلیٹ ہو گئی تے اس فلم دا ناں سی جٹ دا کھڑاک۔ ادھر ناصر ادیب صاحب نوں جیہڑا یونس ملک نے فلم دے دتی، انہاں نے اوہ فلم لکھی اور اوہ فلم سی مولا جٹ۔ حسن عسکری صاحب نے جٹ دا کھڑاک لکھی اور ناصر ادیب صاحب نے مولا جٹ لکھی۔ مولا جٹ سپر ڈپر ہٹ گئی اور جیہڑی جٹ دا کھڑاک سی اوہ ڈیڈ فلاپ ہوئی۔ انسان نوں اپنے غرور دی سزا ملدی ہے۔ حسن عسکری صاحب نے غرور کیتا، انہاں نوں سزا مل گئی۔ ناصر ادیب صاحب نے عاجزی کیتی، انہاں نوں اس دا اجر مل گیا۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہوئے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔